آپ برادران اسی احترام بات تیلوں دی جائے گی، وقت بڑا قلیل ہے۔ بالآخر میرے امام علی مقام امام حسین نے مدینہ چھوڑ دیتا ہوئی، آپ مکہ المکرمہ آ گئے نہیں، مکہ المکرمہ بھی چھوڑ دیتا ہوئی، آپ کربلا معلی آ گئے نہیں۔ 2 محرم نو آپ دا ڈیرا لگ گئے، 2 تو لے کے 7 تک یزیدیاں دی طرف بیعت دا اقرار کیتا جا رہا ہے، میرے امام دی طرف انکار کیتا جا رہا ہے، ادھر بار بار اصرار کروایا جا رہا ہے، ادھر میرے امام بار بار انکار کر رہے نہیں۔ 7 محرم تک مکالمہ چلتا رہا ہے، 7 نو پانی بند ہو گیا ہے، ادھر 7 نو پانی بند ہویا ہے، میرے امام دے خاندان تے پانی بند ہے، یزیدی کتے تے پانی پی رہے نے، یزیدی گھوڑے تے پانی پی رہے نے، لیکن میرے امام علی مقام امام حسین دے خاندان تک پانی آ نہیں رہا، پانی بند ہے۔ جدوں پانی بند ہویا المختصر کرنا، میرے امام دی بارگاہ دے وچ جنہ دا سردار آیا وے، آ کے کہندا یا حسین اگر اجازت دے میں نارے فرات دے کنارے میرا ڈیرا وے، میں ایتھے رہ بیٹھا ماں، کئی لاکھ پکھیاں دا وارث ہاں، اگر اجازت دے وہ میں نارے فرات دا رخ آپ دے خیمیاں وال موڑ دے ماں۔ میرے امام فرماندے نے اوہ ایڈا دعویٰ کرن والی تو ہے کون؟ آندہ یا بادشاہ حسین میں جنہ دا سردار جنہ۔ میرے امام فرماندے نے او جنہ دے سردار، تو جنہ دا سردار ہو کے ایڈا مان پیا کرنا ہے تے میری پہچان نہیں تینوں میں کون؟ آج پانی دی گل نہیں، آج نہ مقصد پانی ہے، نہ مقصود پانی ہے، نہ مطلب پانی ہے، نہ پانی دی کوئی ضرورت ہے، نہ پانی دی وجہ ہے، وجہ صرف نانے دے دین دیئے۔ اگر گل پانی دی ہوندی مقصد پانی پینا ہوندا، حسین کربلا وچ اڈی ماردار جنت وچوں آبے کو سر چل کے آ کے حسین دے قدم چم لیندا۔ میرے امام نے دسیا ہے او جنہ دے سردار جن انی طاقت دا مالک ہاں، انی جرت دا مالک ہاں۔ شاعر نے بڑے پیارے انداز دے نال ترجمانی کی تھی، شاعران دا طاقت خندیاں زور نہیں لایا، اتم بیٹھے من رضا آئی دنیا تو پیاسے ٹر گئے، ادین دنی دے سائیں۔ میری غور کر پانی بند، 7 محرم نو پانی بند، 8 9 10ویں محرم آ گئی ہے، شہادتاں دا سلسلہ شروع ہو گیا ہے۔ کتے میرے نبی دا غلام حبیب ابن مظاہر شہید ہو رہے نے، کتے حضرت حر شہید ہو رہے نے، کتے حضرت واب بن عبداللہ کربی شہید ہو رہے نے، کتے حضرت ابو بکر بن علی شہید ہو رہے نے، کتے عمر بن علی شہید ہو رہے نے، کتے عثمان بن علی شہید ہو رہے نے، کتے حضرت اولت محمد شہید ہو رہے نے، کتے مولا غازی عباس شہید ہو رہے نے۔ شہادتاں دا سلسلہ چل گیا وے، ادھر مولا غازی عباس شہید ہوئے نے، آپ دے بازو قلم ہوئے نے۔ میں خود اپنی اکھاں دے نال او منظر ویکھ کے آیا ماں، کیڑا مقام ہے کیڑی جا ہے جتھے میرے امام، جتھے میرے مولا غازی عباس دے بازو قلم ہوئے نے۔ میری اکھاں دے سامنے منظر آ رہا وے، کربلا دا سارا ریگستان اج جڑا پورا آباد شہر ہویا ہے، او سارا منظر میری اکھاں دے سامنے آ رہی ہے۔ ویلیو غور کرو، مولا غازی عباس دی شہادت ہوئی، جناب شہزادہ قاسم شہید ہو گئے، حضرت شہزادہ علی اکبر شہید ہو گئے نے۔ جدو شہزادہ علی اکبر دی لاش میرے امام خیمیاں والے لے آ رہے نے، سیدہ سکینہ خیمے دی اوٹ وچ او کے پیچھے ہٹا کے کہندیاں نے، جد لاش اکبر دی خیمے چ آئی، سکینہ نے رو رو کے پائی دعائی، پچھاں ہٹو میں نو بھی ویکھاں تا دیوا، کیویں شہر لا میرا ویر آ گیا ہے۔ شہزادہ علی اکبر دا جسد اطہر میرے امام لے کے خیمیاں والا نے، حضرت بی بی شہر بانو
حضرت بی بی زینب آپ تشریف فرمانے عرض کر دیا نے بادشاہ حضرت شہزادہ علی اصغر نو لے جاؤ اگر کسے شمر نو نہیں تے نہ سہی کسے یزید نو نہیں تے نہ سہی ابن زیاد نو نہیں تے نہ سہی عمر سعد نو نہیں تے نہ سہی کسے اولاد والے نو ترس آ جائے گا بادشاہ جاؤ علی اصغر نو لے جاؤ میرے امام فرما دینے سیدہ اگر اونا نو ترس ہونا ہوندا مولا عباس تے آ جاندا اون تے محمد تے آ جاندا علی اکبر تے آ جاندا شہزادہ قاسم تے آ جاندا آؤ لے آؤ تمام اجت کرے ہونا میرے امام نے شہزادہ علی اصغر نو گود چٹھایا آپ نے اوپر کپڑا لے آوے اج کہہ لو شہزادہ علی اصغر دے اوپر گلاف دیتا 18 جیڑ دی گرمی ہے اور در عمر سعد کتا بھونک کے آندہ ہے حسین قرآن لے کے آ رہے ہیں اگر صلح کرے یزید دی بیعت تے ٹھیک ہے اگر نہ کرے تے حسین دی گود وچ قرآن نو چھلنی کر دیتا جائے ادھر میرے امام یزیدی لشکر دے سامنے پہنچے آپ فرماتے نے یزیدی ہو تواڈا جھگڑا ہے تے میرے نال تواڈی لڑائی ہے تے میرے نال تواڈی بیعت دا انکار کیتا ہے تے میں 6 مہینیاں دے علی اصغر تے نہیں اے علی اصغر نو 1-2 گھٹ پانی دے کے حسین دے نال جنت دا سودا کر لو جدوں اتنی دیر گزری ہے ایک ظالم کتا پھونک کے آندا ہے حسین قرآن لے کے نہیں علی اصغر نو لے کے آئے اتنی دیر گزری ایک ظالم حرمل نے تیر کسیا جو تیر میرے علی اصغر دی حلقت پیوسوت ہو گیا حضرت علی اصغر باپ دے ہتھاں تے تڑپے نے جدوں باپ دے ہتھاں تے علی اصغر تڑپے میرے امام واپس مڑے جدوں علی اصغر دی گردن ولو ویکھیا حلق ولو ویکھیا وجود نال وڈا تیر حضرت شہزادہ علی اصغر دی حلقت پیوستے میرے امام علی مقام امام حسین واپس مڑے فرماندے نے جاؤ اے ظالمہ حرملا بی مانا کیا ماری تیر سریر تائیں روندے خیمے آول حسین مر پہ نالے حلق تی کچ دے تیر تائیں احبابے کے برادران محترم حضرت شہزادہ علی اصغر نو میرے امام علی مقام امام حسین خیمے لے کے آئے ادھر میرے امام تیار ہوئے سارے خیمے والے انول ودا کی تھا سیدہ زینب نو مل کے فرما دینے آئے میری امشیر میرا امتحان آج ختم ہو جائے گا آپ دا امتحان شروع ہو جائے گا ذرا مہربانی فرمانا اما بطول دی چادر دی حفاظت کرنا ویرا انشاءاللہ زہرا دی جائیاں اپنی ماں دی چادر دی حفاظت کرانگی میرے امام علی مقام سارے خیمے والے انول ودا کر دینے حضرت امام سجاد امام زین العابدین نو مل کے سارے خیمے والے نو مل کے میرے امام آ کے مرتجز دی لگام پکڑ کے کھلو جان دینے لیکن مرتجز تے سوار نہیں ہوں دے سیدہ زینب اپنے ویر دی کیفیت نو بیک کے عرض کر دیے ویرا کتے کربلا دے منظر تو پریشان تا نہیں ہو گیا ویرا علی اکبر دی جوانی لٹی ہوئی بیک کے علی اصغر دے خشک معصوم حلق دے وچ تیر وجہ آیا بیک کے کتے میرا ویر کربلا تو پر گھبرا دے نہیں گیا میرے امام نے فرمایا مشیر علی دا لالہاں رگاں وچ حیدر کرار دا خون ہے ماں زہرا دا جایا وہاں اے میری امشیر میں ڈریا نہیں بس ایک ویلا یاد آگیا ہے سیدہ زینب سلام اللہ علیہ آپ عرض کر دیا نے ویرا کھڑا ویلا یاد آگیا وے حضرت امام علی مقام امام حسین
آپ لگام مرتجز دی پکڑ کے کھلوتے نے آپ فرماندے نے اے میری امشیر ویلا یاد آیا ہے جدوں معراج نبی نو ہویا جبریل براق تھمایا جدوں علی ول خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا اج کوئی نہیں رہ گیا باغاں پکڑن والا تے جدوں وار حسین دا آیا بی بی زینب خیمیوں نکلی اتے منہ تے برقع پایا میرے امام دیاں چادراں اتارن والے ہو میرے امام دی امشیر مستورات دی بے پردگی کرن والے ہو ذرا کچھ غیرت ہونی چاہیے کچھ احترام ہونا چاہیے بی بی زینب خیمیوں نکلی اتے منہ تے برقع پایا پکڑ لگام گھوڑے دی بی بی اپنے ویر نوے فرمایا نہ گھبراوی لے چڑھ امڑی دیا جایا سیدہ زینب سلام اللہ علیہ میرے امام نو مرتجز تے سوار کر دیا نے میرے امام سواری تے سوار ہو کے خیمے والیاں نو الوداع کر کے جدوں مرتجز نو اڈی مار دینے مرتجز ٹردا نہیں میرے امام لگام کھچ دینے مرتجز ٹردا نہیں میرے امام مخاطب ہو کے فرما دینے اوے مرتجز کتے کربلا دے خونی منظر تو گھبرات نہیں گیا کتے ساتھ تا نہیں چھڑن لگا مرتجز نے آسمان وال نگاہ اٹھائی ہے عرض کردے مولا زبان دیتی آ بولن دی طاقت دے ذرا بادشاہ حسین لال گل کر لو مرتجز آندہ بادشاہ حسین کربلا دے منظر تو ڈریا نہیں نہ مینوں موت دی فکر ہے مرتجز دیاں کئی جانا میرے بادشاہ حسین دے قدمہ تو قربان ہے پھر مرتجز ٹردا کیوں نہیں مرتجز عرض کردہ اے بادشاہ حسین ذرا خیمے دی اوٹ وچ ویکھو ننی سخینہ ہاتھ بن کے کھلوتی ہے کہندی مرتجز نہ جاوی جدھر میرے بابے نو لے کے چلے ادھر میرا چاچو ابو بکر بن علی گیا واپس نہیں آیا ادھر میرا چاچو عمر بن علی گئے نے واپس نہیں آیا ادھر میرے ویران تے محمد گئے نے واپس نہیں آئے چاچو عباس گیا ہے واپس نہیں آیا ویر قاسم گئے نے واپس نہیں آئے شہزادہ علی اکبر علی اصغر گئے نے میرا واپس نہیں آئے مرتجز نہ جاوی اگر تو ٹر گیا میرا بابا چلا جائے گا میرے بابے دی تصویر چلی جائے گی میں یتیم ہو جاؤں گی میرے امام نے پیچھے مڑ کے ویکھیا یا سیدہ سکینہ نو پردے وچ کرو میرے امام نے مرتجز نو اڈی ماری آپ یزیدی لشکر دے سامنے چلے گئے آپ نے ایک مرتبہ پھر ایمان فروز خطبہ ارشاد فرمایا آپ فرماندے نے یزیدیو میں اکبر دا خون معاف کر دے سا میں علی اکبر دی جوانی معاف کر دے سا مولا عباس دے کٹے ہوئے بازو معاف کر دے سا اور شہزادہ قاسم علی اصغر دی میں شہادت معاف کر دے سا اگر اج بھی میرے خاندان دی مستورات نو پانی پلا لو حسین دے قدم چم لو حسین بادشاہ دی نوکری کر لو اپنے نانے دی بارگاہ چو جنت دا پروانہ لے دے سا
ابر سعد بول کے آندا حسین تیری تقریر کم نہیں کر دی، یا یزید دی بیعت کر لے یا لڑن واسطے تیار ہو جا۔ میرے امام فرماندے نے یزید دی کتیو اگر میں یزید دی بیعت کرنی ہوندی اپنے ویر قربان نہ کردا، اپنے بھائی حسن دی نشانی قربان نہ کردا، اپنے ویر عباس دے بازو قلم نہ ہوندے، علی اکبر و علی اصغر شہید نہ ہوندے، اپنی امشیر دی گود خالی نہ کردا۔ اے یزید دی کتیو حسین کدی بھی یزید دی بیعت نہیں کرے گا۔ بالآخر لڑائی شروع ہو گئی۔ میرے امام عالی مقام جڑے پاسے جاندے نے یزید دی کتیاں دے سر گاجر اور مولی دی طرح قلم ہو رہے نے، جدھر میرے امام دی تلوار اٹھ دیئے یزید دی کتے واصلے جہنم ہو رہے نے۔ بالآخر بیلیا یزید دی کتے دم دبا کے دوڑ پہ۔ بالآخر امر سعد کہندا ہے حسین علی دا لالے رگاں وچ حیدر کرار دا خون ہے، ایدا انجنا مقابلہ کرو، دور کرو کہ تیراں دے میلا دے ہو۔ بالآخر میرے امام تے تیراں دا میلا پہ ہے، 18 جیٹھ 3 دن دی پیاس بھی ہے، گرمی دی شدت بھی ہے، اکھاں دے سامنے اولاد بھی قربان ہو گئی، اکھاں دے سامنے شبیہ مصطفیٰ علی اکبر بھی قربان ہو گئے، اکھاں دے سامنے ویر حسن دی نشانی بھی ٹر گئی۔ بالآخر میرے امام عالی مقام امام حسین دے غلاموں یزید دی کتیاں نے تیراں دا میلا دیتا ہے۔ میرے امام دے جسم تے تیراں دا میلیا ہے، جسم تیراں نال چھلنی ہو گیا ہے۔ میرے امام گھوڑے دی زین تو زمین نو شرف بخش دیا ہویا ہے، آپ زمین تے تشریف لے آئے نے، شمر میرے امام دی چھاتی تے سوار ہو گئے۔ میرے امام نے فرمایا او جہنم دے خنزیر 10 ٹائم کی ہویا ہے؟ کہندا حسین ٹائم تا جمعہ دا ہے۔ میرے امام پیچھے ہٹا کے فرماندے نے یزید دی کتیو پیچھے ہو جاؤ، اپنے نانے نال کیتا یا وعدہ پورا کرن دیو۔ بلیا غور کر میرے امام علی مقام امام حسین آپ سجدے دے عالم وچ گئے نے، شمر نے وار کیتا سر تن تو جدا ہو گئے، انا للہ و انا الیہ راجعون۔ بلیا میرے امام دی شہادت ہو گئی، رات 10ویں تے 11ویں رات دی تاریکی وچ سیدہ زینب سالار قافلہ سالاری فرما دیا ہویا خیمے چ تشریف فرمانے، رات دی تاریکی ہے، ایک بی بی نے آگ خیمے دی تلاب پکڑی ہے، عرض کر دی السلام علیکہ یا اہل بیت نبوہ، اے نبی پاک دے خاندان تو آڈے تے میرا سلام ہوئے۔ سیدہ پانی دا پیالہ ملیا ہے، امر سعد ولو نہیں، شمر ولو نہیں، اور ابن زیاد ولو نہیں، یا سیدہ ہر دی بیویاں اہل بیت دی خادماں ایک پانی دا پیالہ ملیا ہے، قبول فرما لو۔ سیدہ زینب نے پانی پکڑیا، حالا 3 دن دے آپ ہی پیاسے نے، لیکن پیتا نہیں، امام سجاد رو بلا کے پانی دے دیتا ہے۔ سیدنا امام زین العابدین عرض کر دینے پھپو اماں تو سیاب بھی تے 3 دن تو پانی نہیں پیتا، پھپو اماں تو سیاب پی لو۔ اے قاقا سجاد تو میرے ویر حسین دا لالے، میرے نانے دی نسل تیرے تو چلنی ہے، اے میرا بیٹا نالے چھوٹا ہے نالے بچہ ہے نالے بھتیجا ہے، اپنی پھپھو دی جند جانے، بیٹا پانی پی لے، نالے میرے خاندان دا رواج ہے، جڑی چیز گھر وچ آوے پہلا بچیاں نو دتی جاندی ہے، نالے بچہ ہے نالے چھوٹا ہے۔ سیدنا امام سجاد نے جدوں گل سنی، آپ پانی دا پیالہ پکڑیا ہے، بخار دی وجہ دے نال نکاح تو کمزوری بھی ہے، لیکن پیتا نہیں، پانی پکڑ کے ٹر پینے،
المختصر میں وینڈ اپ کردا پیا میرے امام علی مقام امام حسین دا لخت جگر حضرت امام زین العابدین پانی پکڑ کے ٹرے نے جدوں ٹرے نے سیدہ زینب فرما دیا نے کاکا سجاد کدھر چلے ہیں پھپھو اماں آپ تے آکھیا جے خاندان دا رواج جڑی چیز گھر وچ آوے پہلا بچیاں نو دتی جاندی ہے میری بہن سکینہ نال چھوٹی ہے چاچو عباس تو پانی منگدی رہی پیر علی اکبر تو پانی منگدی رہی ویر قاسم آنا محمد تو پانی منگدی رہی ہے میں اپنی بہن سکینہ نو پانی دین چلیا جدوں سیدہ سکینہ نو پانی دا پیالہ ملیا آپ نے فرمایا میری مشیر پانی ملیا پی لے سیدنا امام زین العابدین دے کلو پانی سیدہ سکینہ نے وصول کر لیا لیکن پیتا نہیں رات دی اندھیری ہے سیدہ سکینہ خیمے وچوں نکلن لگیاں میرے امام زین العابدین اور سیدہ زینب فرما دیا نے اے میرا بیٹا سکینہ کدھر چلی آؤ کوئی اماں آپ تے آکھیا جے خاندان دا رواج جڑی چیز گھر وچ آوے پہلا بچیاں نو دتی جاندی ہے میرا ویر اصغر چاچو عباس تو پانی منگدا رہا علی اکبر و علی اصغر تو پانی منگدے رہے میں اپنے ویر علی اصغر نو پانی دین چلیاں آ برادران سی طرح میرے سیدہ زینب سلام دے وچ تیر پیوست ہوئے نے سیدہ سکینہ کٹے ہوئے سر والے دھڑ دے بازو تے گردن رکھ کے چھاتی تو تیر اٹا کے کھندیاں نے بابا تیر پچھے اٹا سکینہ تیری چھاتی تے سون آئی کھلی ہے مدینے وچ تیری چھاتی تے سون دی سی بابا سکینہ نو اپنے گلے دے نال لا کے ذرا اس تے سینے دی پیاس بجھا دیو سیدہ زینب نے سیدہ سکینہ نو اٹھایا نال فرمایا میرا بیٹا حوصلہ کرو تواڈے بابے دا امتحان ختم ہو گیا ہے تواڈی پھپھو دا امتحان شروع ہو گیا ہے احباب گرامی قد میرے کریم آقا علیہ السلام دے غلاموں سیدہ زینب سلام اللہ علیہ آپ نے حضرت سیدہ سکینہ نو اٹھا کے خیمیاں میں چلے آندہ احباب گرامی قدر کی میں رات گزری سیدہ دی دن 10واں تے رات 11ویں والی چھدو سیدہ زینب دے سامنے ایک بیمار عابد حضرت امام سجاد پہنے تو حضرت امام سجاد امام زین العابدین آپ نے کربلا تو بعد 40 سال زندہ رہنے 40 سالہ چاپ مسکرائے نہیں حضرت امام محمد باقر عرض کر دینے آپ دے لخت جگر کہ بابا تھوڑی اتنی زندگی میں بھی ویکھی کھلام میں تھوانو مسکران دیا نہیں ویکھیا تے میرے امام دی آنکھ وچوں موتی بن کے آنسو نکلے آپ فرماتے نے بیٹا اے محمد باقر بیٹا یاد رکھ لے جدیاں اکھاں دے سامنے 18 سالہ دا جوان علی اکبر کسیا ہوئے خود کتے مسکراہٹاں ہوندیاں نے آپ دے سامنے کوئی ٹھنڈا پانی پیش کر دینے تے آپ پانی نہیں پیندے آپ مدینے دے بازار گزر دینے کسائی چھریاں اور ٹوکے لکھا دیندے نے اور دکانہ نو بند کر دیندے نے احباب گرامی قادر اللہ پاک دی بارگاہ علم جزل دعا کرنے ہاں کہ مالک بندہ ہے نا چیز دی حاضری نو اپنی بارگاہ اقدس دے اندر درجہ قبولیت عطا فرمائے اگر کوئی غلطی کوتاہی ہوئی ہے سرکار دی زلف انبرین دے توسل نال تمام دی معافی عطا فرمائے کہ حاضری قبول فرمائے وما توفیق الا باللہ